العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذو الجلال والاکرام دی مقدس مطہر ذات واسطے انگد لا تعداد بے شمار درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بزرگوں، صاحبوں، عزیز ساتھیوں، میں انتہائی مشکور ہاں اپنے فاضل بھائی فضیلت الشیخ حضرت مولانا عبدالوہاب علوی صاحب اور نوجوان خطیب میری جماعت دے ابھرتے ہوئے خطیب میرے ہم نام حضرت مولانا اکرام محمدی صاحب دا جنہاں نے ایک دفعہ پھر تہاڈی زیارت دا موقع نصیب فرمایا ہے. انہاں دوہاں خطیب اور انہاں دی خطابت دے جوہر انداز خطابت دے ہوندیا ساڈے اور یقیناً علوی صاحب دیا خلوص اور تہاڈی محبت سامنے نظر آ رہی ہے. اللہ رب العالمین تانوں اسی طرح ہی محبت کرنے والا بنائی رکھے. میرے تو بعد تفصیلی خطاب ہونے والا ہے. میری جماعت دے کئی خطابات ہوں گے، خطباء دی علماء دی کثیر تعداد موجود ہے. رمضان المبارک دا ببرکت مہینہ ساری زندگی دے اندر ایک دفعہ پھر آیا ہے. جنہ بھی اللہ دا شکر ادا کریے کم ہے کہ اللہ نے سانوں ایک دفعہ پھر صحت و تندرستی دے عالم دے اندر اے مہینہ نصیب فرمائے. اللہ کو دعا اے کریے کہ اللہ سانوں بھی اس مہینے دی برکات لٹن دی توفیق عطا فرمائے، یعنی قدر کرن دی توفیق عطا فرمائے. کیونکہ کوئی پیکج جس وقت آئے جیڑا بندہ اس پیکج تو فائدہ حاصل کر لوے او دی خوشی دی انتہا کوئی نہیں، تے جیڑا وقت ادھر ادھر گزار دے وے جدو پیکج دا ٹائم لنگ جائے ادو پھر او دے واسطے پچھتاوے تو علاوہ کوئی چیز نہیں ہوتی. لہذا اے بابرکت گھڑیاں، اے قیمتی لمحات انہاں نوں اللہ دی یاد دے اندر گزاریے، قرآن دی تلاوت دے اندر گزاریے، نماز تراویح روزہ ذکر اذکار دے اندر گزاریے. ہو سکتا ہے کہ آئندہ رمضان آئے لیکن اینا صفحہ تے اسی موجود نہ ہوئی. کتنے لوگ جو پچھلے رمضان دے اندر ساڈے اندر موجود سن لیکن آج نظر نہیں آ رہے. میرے بھائیوں، جڑی بات میں بیان کرنا چاہنا مختصر
تو مختصر 2-3 گلاں کر کے اجازت چاہواں گا، کیونکہ میری مجبوری ہے، میں تراویاں پڑھانی ہے، کتے اگے جا کے تقریر نہیں کرنی۔ اس واسطے چند باتاں ایمان اللہ رب العالمین جنہوں ایمان دی دولت دے دے، اللہ دے واسطے بڑا ہی خوش نصیب انسان ہے۔ ایمان دی دولت تو بعد اللہ دی سب تو بڑی نعمت ہے کہ اللہ سانو اخلاص نصیب فرما دے۔ بندہ نماز پڑھے، روزہ رکھے، قرآن دی تلاوت کرے، اگر بندے دا ظاہر ہور ہوئے باطن ہور ہوئے، پھر عبادت کسی کام آ سکتی نہیں، کام آ سکتی۔ کیوں کہ اللہ رب العالمین جڑی چیز دے بنیاد تے عمل قبول کرتے نے وہ کی ہے، انما الاعمال بالنیات۔ نیت جس طرح دی ہوئے گی اس طرح دا اجر ملے گا۔ اگر ساری نیت دے اندر خلوص ہے، للہیت، تقوی، پرہیزگاری، اللہ رب العالمین دی رضا، پیارے پیغمبر علیہ السلام دی سنت اگر ساڈے دل دے اندر موجود ہے تو ساڈا چھوٹے تو چھوٹا عمل بھی اللہ رب العالمین دی بارگاہ دے اندر بہت بڑا بن جائے گا۔ اگر دل دے اندر اخلاص نہیں، ظاہری عمل، نمازاں، اے تقریراں، اے جلسے سب کچھ ہوئے، محنتاں ہون، بیان ہون، بیان کرنے والے بیان کری جان، سننے والے سنی جان، اگر دل دے اندر اخلاص نہیں، تقوی، پرہیزگاری، اللہ دی رضا نہیں، تو پھر ساڈے ساری رات بھی اگر اسی نفل پڑھ دے رہیے ساڈے کسی کام آ سکتے نہیں۔ اللہ رب العالمین نے کس بات کا حکم دیتا ہے؟ عبادت دے اندر اخلاص۔ آئیے اللہ کا قرآن توجہ دینا سماعت فرمانا۔ اللہ ذو الجلال والاکرام نے اعلان فرمایا، اللہ فرماندے ہیں وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ حُنَفَاءَ۔ فرمایا انہوں اس بات کا حکم دیتا گیا اہل ایمان، ایمان والے، اللہ رب العالمین نو اپنا رب مننے والے، پیارے پیغمبر علیہ السلام کا کلمہ پڑھنے والے، کس بات کا حکم دیتا گیا ہے؟ اِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ حُنَفَاءَ، کہ اللہ دی عبادت کرنی ہے خالص اللہ دے واسطے، دین نو خالص کر دیا ہویا، یکسو ہو کے ادھر ادھر نہیں دیکھنا، ادھر ادھر دے خیالات اپنے ذہن چو نکال دے رہے، میں نیکی کرا، کسی دن تعاون کرا، میں مسجد دے اندر کوئی کام کراوا، میں مسجد دے اندر محنت کرا، کسی غریب دا بھلا کرا، اگر میرے ذہن دے اندر اے بات ہے کہ میرے اس کام دے کوئی میری تعریف کرے، پھر میری وہ نیکی کسی کام نہیں آئے گی۔ جناب ابو عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ، پیارے پیغمبر علیہ السلام دے صحابی نے، ایک بندہ آیا آ کے عرض کرتا ہے اے عبادہ بن صامت جی، میں نماز پڑھنا وا، رب دے حکم نو سمجھ کے، اللہ دا حکم مان کے نماز پڑھنا وا، اللہ دا حکم سمجھ کے نماز پڑھنا وا، لیکن میں نماز اس واسطے بھی پڑھنا وا کہ لوگ میریاں تعریفاں کری جان، میں نماز پڑھا لوگ میریاں تعریفاں کر۔ جناب عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ جنہاں نے گودے نبوت دے وچوں اخلاص دا سبق پڑھیا ہویا ہے، پیارے پیغمبر علیہ السلام دے کولوں تربیت حاصل کیتی ہے، فرماندے میرے بھائی تو نمازاں تے بے شک اللہ دا حکم
سمجھ کے پڑھتا ہوئے گا، لیکن اللہ رب العالمین تیری عبادت دا تینوں ذرا برابر بھی ثواب عطا نہیں کرن گے، کیونکہ تو اے چاہے کہ تیری تعریف کیتی جائے، گویا کہ تو اللہ دے نال نال کسے ہور نو بھی اس دے اندر شریک کیتا ہے۔ اللہ رب العالمین شراکت پسند نہیں کر دے، اللہ رب العالمین صرف وحدانیت رب دی ذات واحد ہے۔ اللہ رب العالمین ایک ہے، اگر بندہ نیکی کرے اللہ دے کرے۔ جناب جنید بغدادی رحمہ اللہ کی فرمایا کرتے سن کہ اخلاص ایک ایسی نعمت ہے کہ جڑی اللہ اور بندے دے درمیان ایسا راز ہے، توجہ میری طرف، اخلاص اللہ اور بندے دے درمیان ایسا راز ہے جڑا نہ فرشتے کو پتہ لگتا ہے کہ فرشتہ اے اندر کوئی ایڈا ثواب لکھے، نہ شیطان نو پتہ لگتا ہے کہ شیطان بندے نو ورگلا سکے، اور نہ ہی بندے دے نفس کو پتہ لگتا ہے۔ اخلاص سے بندہ کا اور اللہ دے درمیان راز ہے، لہذا اپنے اندر اخلاص پیدا کی دیئے۔ آئیے میں ایک بات بیان کرا، ہوئے کافر مشرک ہوئے پلے درجے دا مشرک ہوئے 360 بتاں دا پجاری ہوئے، لیکن وہ بھی جس وقت اللہ نو اخلاص دے نال پکارے تے اللہ او دی بھی سن لے دے۔ ساڑھے دے مشہور ہے نا کہ ساڑھی سندا نہیں، اللہ تے الزام نہ لایا کرو، اللہ تے بہتان نہ لگاؤ، ساڑھی سندا نہیں۔ آئیے اللہ دا قرآن سنیے۔ اللہ ذوالجلال والاکرام نے مشرکین مکہ دا تذکرہ فرمایا سورہ یونس دے اندر، فرمایا هو الذی یسیرکم فی البر والبحر حتی اذا کنتم فی الفلک وجرین بهم بریح طیبت وفرحوا بها جاءت ريح عاصف وجاءهم الموج من كل مكان وظنوا أنهم أحيط بهم دعوا الله مخلصين له الدين دعوا الله مخلصين له الدين لئن أنجيتنا من هذه لنکونن من الشاکرین۔ فرمان دے رہے او ذات جڑی توانو خشکی دا سفر کراؤں دی ہے، او ذات جڑی توانو تری دا سفر کراؤں دی ہے، حتیٰ کہ جس وقت تسی کشتی دے اندر سوار ہوندے ہو، ایک کشتی سونیاں سونیاں خوشگوار ہواواں دے نال تہاڈا سفر جاری کر دیے، تانوں اس سفر دے کے بڑیاں خوشیاں ہوندیاں نے، اچانک ایک طوفان امیز ہواواں اڑدیاں نے، سمندر دے اندر لہراں اڑدیاں نے، تسی ویکھدے ہو کہ ہن اللہ دی پکڑ دے اندر آ گیا، ہن طوفان آ گیا ہے، ہن اندھیری آ گئی ہے، اور سمندر دیاں لہراں نے کشتی نو الٹ پلٹ کر کے رکھ دینا ہے۔ لہذا مشرکین مکہ دا عمل کیے، جس وقت اے حالات سمندر دے اندر بن جاندے کی کر دے دعو اللہ مخلصین لہ الدین، اللہ نو پکار دے خلوص دے نال۔ اکرمہ بن ابی جہل اجے مسلمان نہیں ہوئے، فتح مکہ دے موقع تے توڑ گئے نے، کیونکہ پیارے پیغمبر علیہ السلام نے آرڈر کر دیتا، توجہ فرمانا، آرڈر جاری کر دیتے نے، فلاں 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 نو قتل کر دیتا جائے، جتھے بھی ملن انہاں نو قتل کر دیتا جائے، حتیٰ کہ کعبے دے غلاف دے اندر بھی چھپ جائے، پھر بھی انہاں نو قتل کر دیتا جائے، جس طرح انہاں نے اسلام دشمنی دے اندر اخیر کر دیتی ہے۔ اکرمہ دوڑ جاندے نے، بھج جاندے نے، فرار ہو جاندے نے، جا کے کشتی دے اندر سوار ہوئے، سمندر پار کسے اور ملک دے اندر جا کے ڈیرا لگا لوا،
تاکہ قتل ہون تو بچ جاواں اچانک موقع بنیا حتی اذا جاءہم الموج من کل مکان ہر طرف تو ہواواں اٹھیاں طوفان اٹھیا ہر طرف تو جناب جی لہراں اٹھیاں طوفانی ہواواں اٹھیاں اور کشتی دا ملا کی کہندا ہے اے میرے ساتھیو اج تواڈے کم لات منات نہیں آن گے اے تواڈے کم عزا تے حبل نہیں آن گے اج اگر اس مصیبت تو تانوں کڈ سکدا ہے تے او عرشاں والا رب بھی کڈ سکدا ہے لہذا اس اللہ نو خلوص دے نال پکارو اگر اس مصیبت دے کولوں نجات حاصل کرنا چاہندے جے قرآن اعلان فرما رہے دعوا اللہ مخلصین لہ الدین او خلوص دے نال اللہ نو پکار دینے اے کائنات دے مالکا اگر تو سانو اس مصیبت دے کولو نجات عطا فرما دے گا اللہ اسی تیرا شکر ادا کرنے والے بن جاواں گے اللہ فرما دے رہے فلما انجاہم اذا ہم یبغون فی الارض جس وقت اسی انہاں نوں نجات دے دینے اے پھر بغاوتاں شروع کر دیندے نے میرے بھائی جڑی بات میں بیان کرنا چاہنا اکرما کہندے نے میں دل دے اندر سوچیا جیڑا بچاندا ہے یقیناً تری دے اندر بھی اوہی بچاندا ہوئے گا جیڑا تری دے اندر بچاندا ہے خشکی دے اندر بھی اوہی بچاندا ہوئے گا جیڑا سمندر دے دعاواں سننے والا ہے یقیناً پار بھی اوہی دعاواں سننے والا ہوئے گا اگر اللہ نے منو اس مصیبت دے کولو بچا لیا میں ضرور محمد دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں گا کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں گا اللہ رب العالمین نے انہاں نوں نجات دے دیتی ہے آئے واپس مکہ مکرمہ دے اندر پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ہاتھ تے بیعت کیتی ہے مسلمان ہو گئے نے جڑی بات میں بیان کرنا چاہنا مکے دا مشرک ہوئے پرلے درجے دا کٹیا مشرک ہوئے پکارے اللہ نو کفر دی حالت دے اندر صرف ایک بات اخلاص موجود ہے اللہ کافر دے اخلاص دی اینی لاج رکھ دے نے کہ اللہ انہاں نوں بھی سمندر دے وچوں نکال لیندے نے میں تے تو محمد دا کلمہ پڑھنے والے صلی اللہ علیہ وسلم ہر وقت زبان تے لا الہ الا اللہ دا ورد کرنے والے میں تے تو نمازاں پڑھنے والے میں تے تو روزہ رکھنے والے میں تے تو امت محمدیہ کہلانے والے پھر میں تے تو کیوں اپنے رب دے الزام لگا رہے ہیں کہ اللہ ساڑی سندا کوئی نہیں نانا میرے بھائی اللہ ہی تے سندا ہے رمضان دا مہینہ اللہ رب العالمین نے اس مہینے دا تذکرہ فرمایا اللہ رب العالمین نے روزے دے احکامات دا تذکرہ فرمایا روزے دی گل کردیاں اللہ رب العالمین نے کی اعلان فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ فرماندے نے اے سونے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تذکرہ روزیاں دا ہو رہا گل کیڑی کر دے رہے اللہ اگر تواڈے میرے بندے تواڈے کولوں میرے متعلق سوال کرن انہاں نوں دس دیو میں قریب میں ہر پکارنے والے دی پکار نو سننا او دا جواب بھی دینا لہذا انہاں نوں چاہیے فلیستجیبوا لی اے میرا حکم مان لین میرے حکم تے لبیک کہہ دین میری پکار تے لبیک کہہ دین اے میریاں
مننیاں شروع کر دین میں انہاں دیاں مننیاں شروع کر دیاں گا اے میرے در تے جھکنا شروع کر دین میں انہاں دیاں پوریاں کرنیاں شروع کر دیاں گا بعد رب العالمین نے کی سمجھائی ہے انسان روزے دی حالت دے اندر تیری زبان بھی پاک ہے تیری روح بھی پاک ہے ہن تو رب دے سامنے آ کے بیٹھ جا افطاری تو چند منٹ پہلے ہاتھ اٹھا کے رب دے ترلے پانے شروع کر دے اللہ فرماندے نے اجیب دعوت الداعی اذا دعان روزے دار منو روزے دی حالت دے اندر پکارے تے میں او دی دعا نو کدی رد ہی نہیں کردا اگر ظاہری ایمان نجات واسطے کافی ہوندا آئیے توجہ آخری بات بیان کرنا چاہنا اللہ رب العالمین نو خلوص دے نال پکاریے رب العالمین ساڈیاں دعاواں نو ضرور قبول فرمان گے اللہ رب العالمین دے سامنے اللہ دے کھڑے پہ گئے رب العالمین نو خلوص دے نال پکاریے کیونکہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ اللہ رب العالمین او دعا قبول نہیں کر دے جس دعا دے اندر توجہ کوئی نہیں جس دعا دے اندر دھیان کوئی نہیں جس دعا جڑی دعا دلوں نے کیتی جا رہی ہے اے نہیں بندے نے ہاتھ بھی چکے ہوئے نے اپنا وقت بھی لگا رہا ہے زبان بھی چل دی پئی ہے لیکن اے دا دل کسے پاسے وے اے دے خیالات دے اندر کوئی ہور ہی گھومدا پیا ہے اے دیاں نظراں کسے ہور چیز نوں دیکھ دیاں پیاں نے اس طرح اللہ دعاواں قبول نہیں ہو کر دے اس طرح رب العالمین کوئی عبادت قبول نہیں ہو کر دے اگر چاہنے ہیں کہ ساڈیاں عبادتاں قبول ہو جان آئیے مکے دے مشرق پہ ایک پاسے مدینہ منورہ دی اندر لوگ آئے عبداللہ بن ابی منافق آیا اینے کئی ساتھی آئے کلمہ بھی پڑھ دے سن مسجد دے اندر نمازاں بھی پڑھ دے سن تہجداں بھی پڑھ دے سن حج عمرہ بھی کر دے سن لیکن رب العالمین نے جدو انہاں دے انجام دا اعلان کیتا کی فرمایا فرمایا ان المنافقین فی الدرک الاسفل من النار ولن تجد لهم نصیرا اللہ فرماندے نے بے شک منافقین جہنم دے سب تو نچلے گڑے دے اندر ہون گے اے میرے بھائی وجہ کی ہے منافقاں نے کدی نماز نہیں سی چھڈی منافقاں نے حج عمرہ نہیں سی چھڈیا منافق جہاد بھی کر دے سن منافق ساریاں نیکیاں کر دے سن لیکن اللہ رب العالمین نے انہاں دے واسطے جہنم دا سب تو نچلا گڑا کیوں رکھیا ہے اللہ نے قرآن شروع کیتا مومنہ دی گل چند آیتاں دے اندر مکا دیتی ہے کافراں دی گل اللہ نے دو تین آیتاں دے اندر مکا دیتی ہے لیکن جس وقت منافقین دا تذکرہ آیا اللہ رب العالمین نے پورا رکھو منافقین دا ذکر کیتا وجہ کی ہے منافقین دی سزا اینی سخت کیوں ہے صرف وجہ ایک کی ہے کہ انہاں دے ایمان زبان تے ہے سی لیکن دل ایمان تو خالی سن او نمازہ پڑھ دے سن او روزے رکھ دے سن حج عمرہ کر دے سن لیکن اونا دے دلہ دے اندر ایمان موجود نہیں سی لہذا میری بات یاد رکھیے ظاہری ایمان اے ظاہری نمازہ اے ظاہری عبادات اے ظاہری تمام اعمال ساڈے اس وقت تک کسے کم دے نہیں جنی دیر تک اے ایمان ساڈے دلہ دے اندر راسخ نہ ہو جائے ساڈے دلہ دے اندر پیوست نہ ہو جائے ساڈے دل ایمان دی اس لذت نال بھرپور نہ ہو جان لہذا میرا آئیتا پیغام اے ہے کہ عبادت کریے اے رمضان دا مہینہ خلوص دے نال اپنے رب دی عبادت کریے نماز پڑھیے خلوص دے نال روزہ رکھیے خلوص دے نال جناب جی قرآن دی تلاوت کریے خلوص دے نال مقابلے بازی نہ کریے میں اینے قرآن ختم کر لے میں اینے قرآن ختم کر لے میں جناب جی اینیاں تسبیحاں پڑھنا میں اینیاں تسبیحاں پڑھنا نانا مقابلے بازی نہ کریے اے مقابلے بازیاں دنیا تے رہ جان گیا اللہ کو جڑی چیز جائے گی ان اللہ لا ينظر الى
صورکم ولا الی اموالکم ولکن ینظر الی قلوبکم و اعمالکم. اللہ فرمانے دنیا کائنات دے لوگو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمائے اللہ تواڈے مال بھی نہیں ویکھ دے, اللہ تواڈیاں شکلاں بھی نہیں ویکھ دے, اللہ تواڈے جسم بھی نہیں ویکھ دے. اللہ جڑی چیز دیکھ دے نے وہ دلاں دا تقوی دیکھ دے نے, اللہ ساڈے اعمال دیکھ دے نے. اللہ کو دعا ہے رب العالمین سانو دل صاف کرن دی توفیق عطا فرمائے, اس دل دے اندر تقوی پرہیزگاری للہیت اللہ داخل کرن دی توفیق عطا فرمائے. اللہ ریاکاری دکھلاوے دی جیسی اس لعنت دے کولوں بچن دی توفیق عطا فرمائے. آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.